الأنبياء والمرسلين الذي قال سبحانه في شانه وما أرسلناك إلا رحمة للعالمين والصلاة والسلام على جميع الأئمة الطاهرين المعصومين ولعنة الله على أعدائهم ملعونين من يوم دعوتهم إلى يوم الدين بشمار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم علي حبه جنة امام الانس والجنہ قسیم النار والجنہ صلوات پڑھو خالق کائنات پاک کے محمد و آل محمد تساں تمام مومنین و مومنات دا اس مجلس چورایا قبول فرما بانیان مجلس میرے عزیزاں اخلاق حسین اور اس دے احباب دی اے اج دی محنت اے اہتمام خرچ اخراجات نظراں نیازاں اے سب کچھ آل محمد دے دربار وچ قبول اساڑے الفاظ فضائل و مصائب 12ویں آقا امام زمان اللہم صلی علی محمد و آل محمد اس مقدس دربار وچ عبادت شمار احکم الحاکمین بے نیاز بادشاہ قیامت دے دن ہر مومن نو لوائے حمد دی چھان نصیب مریے حسین حسین کر دے اور اٹھی ہوئے علی علی کر دے بہت کافی فضائل پڑھی گئے میں ایک بات مولا دے فضائل دی کرنا اس تو بعد پھر میں مصائب شروع کر دے سا پھر انشاءاللہ بشرط زندگی 5 بجے میں شاگردیس بھی حاضری دیساں اتھے کچھ وقت ملیا تب کچھ مزید فضائل پڑھ لیس بڑے کافی عرصے تے بعد اس منبر دیتے پھر موقع ملیا ہے ورنہ میں بہت پڑھیا ہے 21 رمضان متواتر 15-20 سال چونکہ مومنین دیاں دعائیں کہ خاندان تطہیر دی کرم نوازی نال اے محرم اگر زندگی رہی تو میں 57واں محرم پڑھا 57 سال ہو گئے زہرا دے چاندی نوکری اچ اے صرف دعائیں اپنی قوم واسطے ہر مجلس اچ ہر نماز اچ یہ دعا منگنا کہ خالق کائنات میری قوم نو ہر تکلیف تو محفوظ رکھ کیونکہ میں قوم نے مقام ہی اتنا دیتا ہے اس ڈھلے ہوئے سنچ عزت اتنی دیتی ہے کہ میں تو شکریہ بھی ادا نہ کر سکتا کہ اس خاندان تطہیر دا معمول ہے کہ اگر بندے چ بندے آئی رہے تو قبر دیاں قداں تائیں دیندے راندن کھسیندے نہیں
نوکری میں ماں پاکاں دی بے داغ کیتی ہے. وہ جڑی فضائل دی میں گل کرنا چاہنا وہ یہ کرنا چاہنا کہ جمعے دے دن مسجد نبوی حضور دا صحابہ دا مجمع بھری ہوئی مسجد. ایک آدمی آیا ہے عراق دا وسدا. وہ اٹھیا مجمع آکھن لگا آقا دنیا تے سب تو وڈا جرم کیڑا ہے؟ سب تو وڈا جرم کیڑا ہے؟ سرکار نے ایک لفظ فرما چھوڑیا دشمنی علی. علی دی دشمنی. پھر وہ بندہ آتا ہے قبلہ سب تو وڈی نیکی کیڑی ہے؟ فرمائیں محبت علی. خوش قسمت ہیں اور لوگ خوش نصیب ہیں جنہوں خالق نے او راہبر عطا فرمایا ہے کہ بے نیاز خالق نے ہر عمل دی قبولیت دا دار و مدار ولائے علی تے رکھ دی. جس عمل وچ ولائے علی ہے وہ عمل قبول ہے اور جس وچ نہیں وہ عمل قبول نہیں. میری دعا ہے کہ خداوند عالم ہر محب نو ولائے علی نصیب کرے اور میرے نوجوانوں سیرت آل محمد نصیب فرمائے. 18واں روزہ میرے آقا نے افطار کیتا ہے. بس اتنا ہی فضائلہ اور مسائب پڑھنا. باقی باتاں تو میرے بچیاں نو ہی پتہ ہے کہ میں نہ زندگی کدی آکھیا ہے میں ادھر ویکھو توجہ کرو دھیان کرو یہ کرو وہ کرو. میں اس نظریے تے ہاں کہ جیڑا آدمی گھاری ٹر کے مظلوم دی مجلس تے آ باندا ہے او توجہ وچ بیٹھا. ہر بندہ توجہ وچ. البتہ ایک دعا ہر مجلس وچ منگنا جیڑی کیسر سنسو ملک دے کئی کونے چی پڑھا. یہ دعا منگنا کہ جیڑے اس دور 1400 سال تو بعد سن کے مظلومان دے غم وچ روندے ہو میری دعا نے اللہ تانوں اپنے غماں تو محفوظ. اے او مصائب ہے جس وچ نہ کوئی حالیہ نہ کوئی واقعاتی متن روایت ہی پڑھیا ویندا ہے تے چنگے نصیب ہیں اس بندے دے جیڑا اج دے دن امیر المومنین دے غم وچ رول ہے. کیونکہ سارا سال علی دیاں پتراں تے دھیاں نو روندے ہو. ایک دن ہوندا ہے جس دن امیر المومنین بہن جی انشاءاللہ میں جلدی بہنا تے آ بہنا. بس یہ تھوڑی جی 2-3 باتاں کر کے تے پھر میں بہن شروع کرے. میرے آقا نے ایک ونڈ کیتی ہوئی آئی اپنے گھراں کھانے دے ٹائم دی یا روزے آئیں تاں افطاری دی سحری دی. اے آقا نے ایک ونڈ کیتی ہوئی آئی. مثلا ایک دن سحری اور افطار اے جناب عباس دی والدہ جناب عباس تے انہاں دے کول. ایک دن افطاری سحر جناب حسن دے حصے. ایک رات دن جناب حسین دے حصے. ایک رات دن سحری افطار مسافر شام دے حصے. ایک رات سحری افطار جناب ام کلثوم دے حصے.
یہ اج 18ویں روزے دی افطاری جناب کلثوم دے حصے یہ وہ واقعات ہیں جڑے میری قوم دے بچوں ہی پتہ ہے تے پھر سن کے رونا ایو معجزہ ہے اے مظلوم ہی ایڈا اے ٹبر کے قیامت تائیں انہاں دی مظلومیت لکنی ہی نہیں ورنہ تو ہر بات تو بندے رج ویندن تے سندا ہی کوئی نہیں نماز مغرب دے فرض پڑھی گئے بلکہ سنتا ہی پڑھی گئیاں مسلح دتے آن کے میری پاک مخدومہ نے ترائے چیزاں رکھیاں ایک رکیبی اچ نمک تھوڑے جیاں کھجوراں دے 2-4 دانے ایک پیالے تھوڑا جے اختلاف ہے مورخین دا کچھ دن کے وہ شربت ہا ماکھی دا ساڑھے کچھ مقاتل لیا دن کے وہ دودھ دا پیالہ یہ ترائے چیزاں محراب مسلل تے پئیں میرے آقا نے بیک کے دعا پڑھی اللہم لک سمتو علی رزق کا افطرتو وعلیک توکلتو نمک نال روزہ افطار کیتا تے دی در بیٹھ کے فرمائیں میری دی تواڈے پیو کدی 2-2-3 نعمتاں ہی کھا دیاں نہ کٹھیاں واہ بھائی واہ بھلا ہونے سا مولا علی راضی ہونے سا ہاں میری دی کوئی یاد نہیں کدی علی 2-2-3 نعمتاں کٹھیاں تے بابا یہ چوکھیاں نعمتاں کھجورے دودھ دے نہ میری دی ایک شاہ اٹھا لو بس پتہ جی میں حجیتیاں دھیاں گلنا کر دیاں نا تو یہ تو میری قوم دیاں بچیاں نو ہی پتہ ہے تو تساں سارے نو ہی پتہ ہے کہ جناب زینب بھی کا شاہ منگنی ہویا تو بھی جناب کلثوم نو آتی اس میری سین نو شرم ہی اتنا آندا جناب زینب نو شرم ہی اتنا آندا کہ جس لئے مولا اندر داخل ہوئے نا تے دوئے بہنہ رلیاں بیٹھی ہوئے نا بابے دی آواز سن کے یہ مخدومہ شام ماں دے پچھوں منج باندھی ہے کانڈ نال متھا لا بانا تے کچھ چادر اماں دی بھی اتے کر بانی تے امام اندر آکے تے وقت پوچھنا ہاں بیٹی تسی دوئے بہنہ رلیاں نہ بیٹھی جی بابا رلیاں بیٹھی تے ہون بہن کی بابا تسی بولے ہو نا او اماں دے پچھو گئی بیٹھی مولا وط ہولے ہولے ٹر دے پچھو جھک کے ہاں سر چم دے سر چم کے فرماوے نا تیرے ہاں ایڈیاں حیاواں تو پیو صدقے تیرے ہاں ایڈیاں شرماں تو پیو صدقے اللہ جانے کے ہو جے ویلے ہو سنگدہ بازار ہیں جو ایسے دربار ہیں جو ایسے اللہ تواڈے گناہ معاف یہ حجیتے جے انداز نال نہ پیو دے گل بائیں پا کے یادی بابا آج بات میری مرضی جو ہے آج تو دوئیں چیزیں کھاؤ اچھا چلو ٹھیک ہے میرے آقا نے ٹھڈی آئی بری ان اگاں کے دھی دا سر بھی چومیا پھر میں نے اچھا میری دھی آج وقت تیرا آکھا پیو مندہ ہے جو نہ وقت میں روزہ رکھنا ہے نہ وقت میں افطار کرنا ہے آج میں تیرا آکھا اے لفظ تنائنے دھی واسطے تو تیر بن گیا بابا یہ کہ وقت تسا روزہ نہیں رکھنا نہیں میری دی بعد شاید نہ کوئی رقصہ نہ افطار ہاں بابا کدے بننا نے فرمائن بہن لمبا سفر ہے بابا کیڑا سفر فرمائن جدے تواڈی ماں گئی جدے تواڈا نانا محمد گیا میں اسے سفر تے بننے وقت روزہ نہیں رکھ میری سین گھبرا گئے جلدی اٹھی کے پروں مسلح تے بیٹھی آئی مخدومہ شام جلدی اگوان کے آدھی بہن بابے دی گل سنی آئی
نہیں میں آ گل کی تے میں فرمایا اجبر تو راضی ہو نہ تواڈے پیو روزہ رکھنا ہے نہ چھوڑنا یہ میں پوچھیا ہے بابا کہیں سفر تے ونجنا ہی تے آدھن اس سفر تے ونجنا جدے تواڈی ماں گئی جدے تواڈا نانا گیا اگے دسی کھلاں جو میری حسین شرم بہواں دا بڑیاں حیاں والی دھی آئی ایڈا جلدی اٹھی ہے جو میری حسین جتی بھی نہیں پائی این آئیے جی میں جھک دیر پانیاں لے پیو دے گل بائیں پائیاں بائیں پا کے آدھیے آئیو ساڑا امیر بابا آئیو ساڑا لجپال بابا ایکے پہ فرمیندے ہو سفارے جسا یتیم ہو ونجنا ہے یہ بابا پردیز یا ساڑا کون ہے فرمیندے نا اللہ تواڈا حافظ و ناصر ہے اجرکم اللہ سارے علماء لکھ دن اس رات میرا مولا کوئی نہیں سکتے بالکل بہت ساری دیر تک نفل پڑھ دے رہے ہیں جی میں اگے پڑھتے ہیں مسلح عبادت پہ رہے ہیں وقت کہیں لے ویڑے جٹل دے ہیں ادرات تو پچھے وقت لا دے اتنا وید کے آدین او دھمی دھم دواریں تائیں علی نو ستیاں کبھی نہیں ڈٹ بالکل متن روایت پڑھدا کھلا کوئی وچ ولا میں علا لفظ تائیں نو علی دھم دیاں ڈٹ تائیں علی نو ستیاں کبھی نہیں ڈٹ دھم وقت کو تہجد دے نوافل پڑے ادوں فارغ ہو کے وقت ویرے ٹر دے رہے دروازیاں دیر ڈٹ مکانہ دیر ڈٹ کچھ علماء تلک دن ستی ہوئیاں دھیاں دے سر چمے پتران دے منہ چمے تے ساریاں نو ایک ایک تائرانہ نظر پھواک پچھلیاں پیران تے ٹرین دروازہ ڈیٹھی در تے ایو کچھ فرمیندے آندن سپردم بتو مایا اے خیشرا میرا اللہ میری اولاد میرا سارا ترکہ اے تیرے حوالے ڈیٹھی دے دروازے دے قریب پہنچ جی میں مورخ لکھ دن میرے آقا نے بطخاں رکھی ہوئی ہیں ڈھیر ساریاں بطخاں ہیں دسین دے ان رکھانا لے بھئی انہیں چون ایک جاگ دیئے واری نال تے دنیا سم دیاں رات نو بطخاں اے بندے دسین دے ان بھئی جنہ رکھی ہوئی ہیں انہاں دا ایک کوئی قانون ہے اپنا کہ باقی ساریاں نیندر کر دیاں ایک جاگ دی ران دی جیسے لے آقا کولوں لگے او جڑی جاگ رہی آئی اس بولی بولی اپنی بولی بولی تے ساریاں اٹھی گئیں جتنیاں بطخائیں پھر پھڑا کے ساریاں آ گئیں کئی آباد دامن نپی کھلی کئی پاجامے دا چونڈ نپی کھلی اپنی زبان اچ پئیاں دیاں نہ وانیو ساڈا غریب نواز مولا نہ وانیو ساڈا کائنات دا امام مولا بلا انہیں میرے آقا نے جھک کے ہاتھ پھیرے انہاں بدخانت پیار کیتا انہاں دی آواز سن کے شہزادے جاگ گئے تے شہزادیاں بھی ساریاں جاگ گئے سب تو پہلے جناب حسن اگوں آ گئے میرے آقا نے جناب حسن دے موڈے تے ہاتھ فرمائیں بیٹا جی بابا بیٹا گھارے حیوان ہوئے یا کوئی پرندہ ہوئے رکھے ہویا او مثل قیدی دے ہوں گا او
وہ محتاج ہوندا ہے رکھن والے دا. بیٹا انہاں نوں وقت خوراک دیویا ہے, انہاں دا خاص خیال رکھیا. اگر نہ کر سکو انہاں دا دھیان تو پھر انہاں نوں آزاد کر دیویا. حسن پیو دے پیراں دے ویکھ کے آدھا بابا اے تاں ان گل پہ کریں دے ہو جویں تساں وقت نہیں آونا. اے تاں بابا وصیت دی گل پئی ہوندی ہے. ٹھڈیا بھر کے فرمیندے ہو سکدا ہے میں ہن پیراں تے ٹر کے نہ آواں, میں ہتھاں تے چئی کے آساں انہاں دا دھیان رکھیا ہے. کر کے میرا آقا مسجد وچ آ گئے. اے ملعون ہی اتھاں ہی ستا ہویا ابن ملجم. الحمدللہ میرے بچیاں نوں سارے نوں پتہ لگدا بیٹھا, واقعہ جو اتنا مشہور ہے. لیکن ستا ہویا ہے بے غیرت موڈا تے تلوار تلے لئی پیا سینے دے تلے. کچھ بندے اور بھی ہیں مسجد وچ ستے ہوئے, مولا انہوں نے جگایا. اس لائن نو امام نے پیر دی ٹھوکر نال جگایا. ٹھوکر مار کے فرمائے او ذلیل, اتانا سونا نبیاں دا شیوا ہے, سجے پہلو تے سونا ولیاں دا شیوا ہے, کھبے پہلو تے سونا حکیماں دا شیوا ہے, تے مودھیاں سمنا شیطان دا شیوا. اٹھی آ ذلیلا جاگ, تم اپنا کر علی اپنا گلدستہ آذان تے آئین. آخری آذان امیر المومنین دی سارا کوفہ پہ سندا ہے. اے آواز جدا اپنے دھیاں سنی, جناب کلثوم جگیں دیئے بہن جاگ دے ہو. جناب زینب فرمین میں کوئی ستی ہاں. جناب کلثوم دی آواز آندی ہے زینب بہن اج بابے دے گلے چ درد ہے, اج بابا ایو جے رنگ نال آذان پہ دیندا ہے, معلوم ہوندا ہے بابا روندا ہے. تے میرا دل بھی آدھا ہے جو میں بھی رواں, بابا درداں دے چبانگ پہ دیندا ہے. شالا خیر ہوئے. جناب زینب فرمین بہن میں تو اسل دے ڈر پائے گئے جڑے لے وصیت کر کے گئے جو بتکاں دا دھیان کریا ہے, ساڈا بابا نہیں بچدا. اے آخری آذان کوفے والے سنو امیر المومنین دی. وقت لتھے اقامت ہوئی, آقا نے نماز شروع کی تھی. پہلی رکعت تے دعا سجدہ. اس حرام زادہ چھپے ہویا, اس آن کے پیشانی تلوار مار. مولا دے منہ چ نکلے فزتو برب الکعبہ, مینو رب کعبہ دی قسم میں کامیاب ہو گیا. سب تو پہلے جبریل تاج لایا ہے, تاج لا کے علی دے گھر دتے آن کے آدھا الا قد قتلا امیر المومنین. او لوگا او مومنہ دا امیر قتل ہو گیا. او لوگا او جاگو کعبے دا دین دا کعبہ ڈھائے گیا ہے. میں دھیاں دے پردے قربان کران, جدہ دھیاں اے لفظ سنن تڑپ کے اٹھیاں آدیاں جلدی مسجد وچ منو, بابے نو گھننا ہو نہیں تو اسی مسجد وچ آندیاں. اللہ اکبر. زخمی وجود میرے آقا دا چایا, خون پہ واندا ہے سر وچ. سرکار دی داڑھی رنگین نال خون نال رنگین ہو گئی. فرمائن صدق رسول اللہ. صحابیہ دن کیویں فرمایا نے تیری داڑھی تیرے خون نال رنگین ہو سی.
وہ سچی ہو گئی پاک رسول دی گل چاہیے آندن وجود مولا دا زخمی چولے تے خون امامہ وچوں کٹی گیا اور تلوار لگی تے سارا خون ہی خون اکھی چوں پتر صاف کریں دے آندے خون صاف کریں دے آندے پجیں دے آندے رون دے آندے سارا کوفہ جاگ گیا محلے آندی چوں عورتاں مرد روندے آندن تے ایک دوین وادے آندن آج ساڈا وارث ٹر گیا آج کائنات دا امام ٹر گیا اللہ جانے کہیں بے غیرتی کیتی ہے علی تا کہیں نو کچھ نات دروازہ گھر دا قریب آ گیا اندروں کھلیاں دھیاں روندیاں آدیاں کھلیاں جلدی لایا ہو بابے نو اندر لایا ہو بابے نو تے مولا آنکھ کھول کے فرمائے نو میرے صحابیو یا تاں آہستہ رو تے یا میرا زخمی وجود میرے پترانو دیو ایک دو صحابی آدن تینجے امام نو ضرب لگے تے اسیاں اولیاں رووی ہے علی فرمائے میری مجبوری ہے مولا کیڑی مجبوری ہے فرمائے اندر میریاں دھیاں توڑی آواز پہیاں سن دیاں علی نہیں برداشت کردہ جو کہیں دی آواز میریاں دھیاں سنن او ملتان دے غیرت منداؤ دلچ سے یولیاں جیا دلچ چاک ہویا علی آج اصحابیاں دی آواز برداشت نہیں پیوں دی او زلیاں میں آج ادا چھتاں دے چڑیوں یا اور دادیاں ہیں نو باغی دی وڈی بھائیں جڑی نہیں ٹر سکتی ہے باغی دی چھوٹی دھی ہے علاج شروع ہونا ہو گیا جڑے کوفے دے جراح ہیں او آمن مرحباں لیندے رہے بٹیاں بجدے ہیں تے ایک ویری میرے آقا حسین اپنا امامہ لا کے نا سارا بن چھوڑیا سر دکتے لیکن رات نہ رکی علی مولا رو پہ حسین جھک کے پیو دی داڑی چمکے دے بابا بہوں درد بابا یہ تلوار میں نو لگیا توانو کیوں لگی پھر میں نے حسین میں نو اگے بھی زخم لگ دے رہے میں زخمہ تو نہ پہ روندہ تے بابا ود روندے کیوں پہ ہو پھر میں نے سارا امامہ میں نو بدھائی تے رات میری نہیں رکی میں تا تیرے درد پہ روئیں دے جدہ توں زخمی ہو سے بہن دروازے تے ہو سی دی دروازے تے ہو سی نہ کوئی پٹیاں بننا نہ لاؤ سی نہ کوئی مرہم لاؤنا لاؤ سی تم آدھا بیٹھو سے کوئی ہے جڑا میں غریب بسم اللہ حق ادا کر دیتا نے سرکار امیر نو خراج عقیدت پیش کرن دا میں دو وین اجاں ہور پڑھنے پھر میں دعا دے ساں مولا توڑا ہر لمحہ قبول فرماوے وید دن بھی علاج ہوندہ رہا اتھوں 15-20 میل دے فاصلے تے ایک بستی ہے رہے اتھے ایک بڑا نامی گرامی جراح ہے جعفر اس دا نام ہے مولا گھوڑا بھیجو اس نو بلاؤ فرمائنے ٹھیک ہے ایک صحابی نو اپنے غلام نو حکم دیتا اس نے گھوڑے سے چڑھایا آپ سرکار نے رکا لکھیا اس جعفر نامی حکیم در کہ میرے بابے نو ضرب لگ گئی ہے اتھوں والے جرات علاج کر دے پہ کوئی فرق نہیں پہ پوندا تیری تعریف سنیے کہ تم گھبرا میں نہیں تو جتنا کچھ اجرت آنکھ سے
جتنا تو منگ سے اسی کائنات دے امیر دے پوتراں اسی تین اتنا دساں تے تو آ پہنچ گیا غلام اس نے رکا دیتا اس جعفر تیاری کی تھی آ گیا اجاں جعفر دروازے تے نہ پہنچیا جو مخدوم شام حسین نو سدیا ویرون جی او جڑا حکیم منگوایا نے آ گیا فرمیندن ہاں بس آمان اللہ میری سین فرمیندی ہے کسے شاید پچھوں وکھیا ہے نہیں میرے سارے زیور ساورے بھی کول پہ میرے پیٹے زیور ہی پہ وہ سارے زیور میں دے دے ساں بابے دا علاج کریں اطلاع ملی حکیم آ گیا پردہ کراؤ سینی ایک پاسے ہو گئی پترے دے آ گئے حکیم اندر آیا او کھلوائی اس پٹی اگلی جڑی بدھی ہوئی آئی او ساری کھل گئی زخم نو دھوایا بہت ساری دیر وے دھریا بہت دیر دے وے کھندو بعد اٹھی پیا یا علی چپ کر کے اٹھی پیا نہ کہیں نال گل کی تیس شہزادے نال اٹھی پیا سینہ دی اممہ اتم میں چکی چو نظر آندہ پیا ویندے پین تے علاج نسکی تھا اممہ ایک گھٹ بدھی پئی ہے سارے زیوران دی اے اس نو ونج دے تے آگ دھیاں پیاں دیاں اے زیورے نہیں اگر زیوران تے راضی نہ ہوندہ تو میں جنت دی رسید لکھ دینی میرے پیو دا علاج کر او چپ کوئی گل نہیں کرتا جس لئے دروازے چو نکلنے لگا اور سر جناب حسن اگوں آگئے فرمیندن جراح صاحب تین محنت نال منگوایا ہے تین ساریاں پیش کرشاں کیتیاں زخم ویک کے ٹر پہ آئے اور سانو کچھ دس ہی ساڑھے بابے دے زخم دا کے حال ہے تم بلیندہ ہی نہیں اے چپ جدہ چھیاں بھراواں اسرار کیتا جناب عباس کو آگئے تے اے جو شیلہ بچپن تو آغازی فرمینن تم کس واسطے آیا ہے ساڑے پیو انہوں دسیندہ کیوں نو اس لئے وہ گھبرا کے آدھا وڈا پتر کیڑا ہے فرمینن حسن اگاو کے آدھا آمدن خیر دیوی پیو نے بچدا توڑے پیو نو ظلم دی تلوار لگ گئی ہے زہر دی بھری ہوئی تلوار آئی جڑی زخم نہیں کھول سکدا توڑا پیو نہیں بچدا اس دے گل کرن دی دیر آئی ماتم شروع ہوگا دھیاں روان آلیاں پتر روان رات ہو گئی فرمیندن سارے میرے دھیاں پتر اکٹھے ہو گئے وسیطہ ہونیاں پہ حسین آئندہ دھیان کریں حسن حسین دا دھیان کریں اس بانے دا دھیان کریں او دا خیال کریں اے ساریاں وسیطہ پہ کر دیں پروں بھوئیں تے زمین تے بیٹھن ماں پتر اے المال آتے المال دی ماں ہولے ہولے بعد بیٹھا گئے اماں بابے ساڑھے نال تک کائی گل نہیں کی سینہ دیئے چپ کر باؤ سرداران دیاں گلن تو نوکر دا پتریں چپ تھوڑی جی دیر تو بعد فرمیندن عباس کتھے حسین علیہ او صدو جدا عباس کولا ہے زینب دا ہاتھ ناب کے عباس دے ہاتھ فرمیندن غازی میری وڈی پردے آلی تھی او میری وڈی حیاں والی تھی یہ دے پردے دا ضامن تو ہوئے
ایک منٹ صرف مینو افسوس رہا سی اگر اگلا میں وین نہ پڑھیا، ارمان رہا سی توانوی حسرت رہا سی کہ ڈکو صاحب بچے چھوڑ گئے. ہاں ٹائم دے وچوں ہی 2 منٹ رہ دن جڑا مینو آکھیا گیا. ساریاں وسیطاں ہو گئیاں، رات ڈھل گئی. فرمیندن ہن کچھ تھوڑا جہا طبیعت گھبرانے لگ گئی. منٹ نو پانی پی دین، وقت الٹی آ ویندی ہے، کئی ہلے پتر گھٹیں دین، کئی ہلے تے اتنا رونے. حسین دی جھولی چاہ مولا دا سر اتو روندا بیٹھا ہے تے ہنجوں ڈھا دیا. حسین آدھا بابا بہوں پر روندے ہو. فرمیندن نہ زخمہ دے دردن تیرا رون پہ رونا. بابا او کیویں؟ فرمیندن مینوں ایک تلوار لگی ہے، سارے بیٹھے ہو، دھیاں ہی بیٹھیاں، پوتری بیٹھن، پٹیاں پہ بندے ہو، جڑے تیں گھوڑے تو لانا ہے. تیرا جا جا زخمی ہونی ہے، نہ بہن کولو سی ہے نہ دھیاں کولو سی. فرمیندن ایک ویری بہن نو آک نیڑے آوے، میرے اتے جھکے. حسین آدھن آزائے نہ بہن. بابا آدھا میرے اتے ایک ویری جھک. اٹھی کے آئی بابے اتے جھکی، دعا ہتھا نال میرے آقا نے انج ہاتھ کر کے فرمیندن ہور جھکی ہو. جدہ ہور جھکی ہوئی متھا چومیا تے متھا چوم کے فرمیندن ہائیو میرا اللہ، اے زینب یزید دے دربار سے بھئی اللہ جانے قیامت کیوں نہ آوے سی میری ایڈی حیا والی تھی. میں نے 2 حسرتاں رہ گئیاں. آخری لفظ 2. ایک میرا خطبہ نامکمل وہ بچے رہ گیا، ایک میرا سجدہ نامکمل ہے. کوئی پورا کرنا کوئی ہے میرے پتران دھیاں. حسین اٹھی گیا دا سجدہ میں کرے سا. بابا انجدہ مکمل کران جو چاوان اللہ کوئی ہو روز. تے خطبہ جدہ چپ ہوئی تے اٹھیے مسافر شام. آدھیے بابا میں ایو جا خطبہ پڑھان جو لوگ آدھے راسن علی پہ بلیندا. اگر انجنا کنتوت میں تیری دھینا پتران غسل دیتا، پتران کفن پوایا، دھمیے لے کون گھروں جنازہ نکلا. روندے آندین، پتر بھی نال روندے آندین، دھیاں بھی روندی آندین. تے دروازے ڈیڈھی تائیں دھیاں رک گئیاں تے پتر باہر نکلے. فرمیندن جتھے اگو 2 بندے مل سنے اس نے میرا جنازہ دیویا ہے. اگو نبی ملے انہوں نے جنازہ دیتا. اتھے جتھے ہون مولا دفانن. جس لئے واپسی ہٹن تر رستے دن نال ایک آواز پیان دیئے، او تریے دیارے دا کدے گی ہوں او میرا ہمدرد، او میرا مونست غم خار کدے گی ہوں. حسن مولا بھائیاں، حسین مولا ہی بھائیاں. فرمیندن وہ محتاج ہاتھ پیر کوئی نہیں، کینوں بیٹھا ہیں سدیندہ. سر چاہ کے آدھا ہے آج جائیں ہیں 3 دیارے کتھے رہی ہیں. فرمیندن کینوں سدیندہ آدھا ہے دا نا علیہ جیڑا میں نو کھانا کھویں دا میں نو پانی پیویں